السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایڈا توں وڈا کی کرنا، کوئی چھوٹا جیہا دیکھ لے۔ پودیاں دے بارے دیکھنا سی میں۔ پودے؟ ہاں جی، ہاں جی۔ کیہڑے چاہیدے تہانوں؟ پھلدار کوئی اچھے۔ سارے پھل ای لگے نیں بھائی، ایدھر پھل لگے نیں، اودھر ساڈے کول پھل لگے سارے۔ اوہ دکھا دیو پہلے جی۔ پھل دیکھنے؟ ہاں جی۔ اپنے کول بیل کیہڑی کیہڑی اے؟ ویلاں بھائی ساڈے کول ساریاں ہیگیاں۔ چنبیلی دی ویل اے، انگور دی ویل اے۔ اچھا۔ چتکبری ویل اے، ڈم ڈم ویل اے۔ ہاں جی، تکونا ویل اے، اوہ پرے لگی جی۔ رقبہ تہاڈے کول چھوٹا اے، تہاڈے کول سرے گانے والے دے ناں دی ویل ہے؟ چاچے دے ناں دی ویل، دادے دے ناں دی ویل، پھپھڑ دے ناں دی ویل؟ ایہہ تہانوں ملے گی بھائی، ایتھوں تھوڑا جیہا اگے چلے جاؤ نا، کھبے مڑ کے نکر تے جیہڑی ہے نا براس بینڈ نرسری، اوتھوں بھائی ملے گی۔ بندے وردیاں پا کے بیٹھے ہون گے، اوہناں کول تسیں ایہہ ویلاں۔ کوئی نئیں، اوہ بعض اوقات چوچے وی وڑ جاندے تے لگدا کہ سپ ای اے۔ اصل چ نا اسیں ڈرن ڈرن والے نئیں ہیگے۔ نئیں، نئیں۔ تہانوں کیہڑی ویل چاہیدی، کیہڑا پودا چاہیدا، دسو؟ ایہہ کیہڑے آ جی؟ ایہناں دے پھل لگدے آ جی؟ ہاں جی، پھل لگدے جی۔ ہاں جی، ایہہ تسیں اس طرح کرو بیگم، اوہنوں چھابی نوں بھیجو اپنے فارم ہاؤس تے، فارم ہاؤس تے بھیجو تے شان نوں کہو اس طرح کر، اودھر اپنے رقبے چ جاوے، اوتھے ویکھے ذرا اوہ کنے کو پودیاں دا اوہ مسئلہ بنیا۔ ٹھیک اے۔ بھا جی، تہانوں کیہڑا پودا چاہیدا اے یا کیہڑا پھل چاہیدا، دسو فیر، تاکہ منڈیاں نوں کہہ کے میں کڈھا دیاں۔ کنے کو پودے چاہیدے تہانوں؟ پودے تے میں تہانوں دسدا، شلواری کن دا ہے اپنے کول پودا؟ ہاں جی۔ شلواری کن۔ شلواری کن۔ جی، جی۔ ایہہ بھا جی سوانا پینا تہانوں۔ شلواری کسے درزی کول جا کے نا۔ شلواری۔ تہانوں کنی کو دیر ہو گئی اے نرسری بنایاں؟ کافی عرصے توں نرسری اے جی۔ کافی سارے پودیاں دی تہانوں تمیز نئیں اے۔ شلواری قمیض۔ شلواری کن اک ایسا پھل ہیگا۔ ہاں جی۔ اگر گھراں دے وچ اکثر مسئلے بن جاندے لڑائی دے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جدوں بیوی تہاڈے نال بدتمیزی کرے، تسیں جاؤ، شلواری کن دا اک پھل لے آؤ۔ اچھا۔ اوہ فیر ایہہ آ کہ اگر بیوی نوں اللہ معافی دیوے، اللہ دے کماں چ سانوں بولنا نئیں چاہیدا۔ اگر اٹھرا وی آ نا، ختم ہو جائے گا۔ اگر سوکڑے والے بچے ہوندے آ نا، اوہ جیہڑا شلواری کن اے، اوہ بڑا خوبصورت پھل ہیگا۔ تسیں کیہڑا پودا لینا، مینوں اوہ دسو تسیں، تاکہ میں کڈھوا دیواں فیر۔ تھنڈی ایٹ ہے اپنے کول؟ ہاں جی؟ تھنڈی ایٹ۔ تھنڈی ایٹ نئیں ہے ساڈے کول۔ گلاب اے بھاویں، چنبیلی اے۔ اودھر دیکھدے آں۔ ایہہ کتے دا سنگل جیہڑا، ایہہ گلیا تے نئیں؟ نئیں، ایہہ نواں لیا سی اج توں 6-7 سال پہلے۔ کتے دی خوراک اچھی لگدی اے، اوہنے تڑا لینا، اودھر آ جاؤ۔ کچھ نئیں ہوندا، اپنا وا بھائی، کچھ نئیں کہندا۔ تسیں ایدھرلی سائیڈ تے آ جاؤ نا۔ کچھ نئیں کہندا تہانوں بھائی، اسیں کھلوتے نئیں۔ اوہنوں بھائی نوں کہو ذرا خاموشی اختیار کرے۔ اس طرح اسیں نا، ساڈے اللہ معافی دیوے، ساہ سکے پئے۔ نئیں نئیں، کوئی مسئلہ نئیں ہیگا اوہ، لیکن انجان بندے نوں ویکھ کے نا تھوڑا جیہا تے ہو جاندا غصے چ۔ آؤ تہانوں میں دوسری ویل دکھانا۔ ایدھر آؤ، ایدھر آؤ میرے نال۔ ایہہ معاف کرنا، سر جی۔ ہاں جی، ہاں جی۔ کچھ چھوٹے جیہے اک دو بٹے دے دیو تاکہ اسیں اپنا اپا کر سکیے۔ ایہہ دو تن دفعہ بس اس طرح بولدا وا، اس توں بعد سدھا پیندا ای اے۔ ایدھر آ جاؤ تسیں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ مینوں آپ وی کدی کدی میرے نال ویہر جاندا اے، کدی کدی میرے نال ای ویہر جاندا اے۔ نسلاں دا بڑا عمل دخل۔ حالانکہ اسیں آپ ای کھوائی پیائی تے ساڈے نال ای ویہر جاندا جی۔ ہاں جی۔ مسئلہ پتہ کی اے نا جی؟ ہاں جی۔ پودے ہون اچھے۔ ہاں جی، ہاں جی۔ فیر اوہ بندہ نا پیسے خرچدا سوہنا لگدا۔ ایتھے نیولا اکثر نکل آندا وا ایتھوں۔ اوہ نیولے دی خیر آ۔ ہاں جی۔ نیولیاں دا ڈر نئیں، اوہ ساڈے رقبے چ بہت آ۔ اچھا، اچھا۔ ایہہ بھائی ساریاں ویلاں نیں، ایہناں چ دیکھ لو کی چاہیدا تہانوں۔ جی بیگم؟ ہاں، میں اوتھے ہلے نرسری چ آں۔ تسیں اس طرح کرو، اوہنوں، مکو نوں بھیجو ڈیرے۔ اوتھے پاپا نوں پچھے جا کے۔ ہاں جی، ہاں جی۔ ایتھے ایہناں کول ہے ای نہیں اوہ، سینڈی فورڈ نہیں ہے۔ ہیگا بھا جان، اوہ سارا سینڈی فورڈ لگا وا۔ ہاں جی، تے فیر اودھر پاپا نوں کال کر لو نا، پاپا نوں کال کر کے پچھ لو سینڈی فورڈ دے کنے چاہیدے آ۔ تسیں اوتھے بہہ کے پہلے گل کر لو تسلی نال، فیر تسیں لے لینا پودے بھا جان۔ ترمنڈل دے، ترمنڈل دا جیہڑا نا جی نظام، اوہ جان جی اس طرح وا۔ ترمنڈل دا ایہہ پودا جیہڑا ایہناں کول مینوں کوئی صحیح نظر نہیں آ رہیا۔ ہاں جی، تسیں اس طرح کرو، مکو نوں کہو تسیں اس طرح۔ نظر نہیں آ رہیا، میں کٹ دینا۔ ہاں جی، چلو میں کردا، میں ٹھہر کردا۔ اودھر آ جاؤ، اوس سائیڈ۔ اودھر تے نہیں رولا؟ نہیں، نہیں، اودھر۔ اپنے کول کیہڑے کیہڑے پھل دا پودا ہے ایس ٹائم؟ سر، سارے پھل ہے، امرود ہیگا، کیلا ہیگا، سیب ہیگا، ناشپاتی اے، ادرک اے۔ کی ہے؟ اودھر دکھاؤ جی پودے۔ ایدھر دیکھو۔ ایہہ نہیں جگہ صحیح۔ نہیں، نہیں، ایدھر میں آپ بہت، میں ایدھر نصیب، میں وی گھٹ ای آنا ایس سائیڈ تے۔ مسئلہ ہو جاندا نا۔ ہاں جی۔ ہاں جی۔ آہ کیہڑا جی؟ ایہدا ایس ٹائم کی ریٹ آ؟ ہاں جی، ایہہ ہیگا شنواری۔ اوئے، پتا کی آ؟ ایہہ جدوں دھپ پیندی نا، ایہدی پوزیشن ایہہ بن جاندی اے۔ ہاں، ہاں۔ اودھر ڈیرے پاپا نے لائے آ نا، میں اوہ سارے پٹوا تے آ۔ تہاڈے پاپا نے؟ ہاں جی۔ پھل چاہیدے آ سانوں اچھے۔ سر، پھل سارے ای اچھے ہوندے، جیہدا ناں ای پھل اے، اوہ اچھا ای ہوندا نا۔ گوبھی دا وی پھل آ، اوہنوں تسیں اچھا نہیں کہہ سکدے، اوہ ہانڈی واسطے اچھا۔ جیہڑا شو پیس ہوندے نا، اوہ ہور آ۔ تسیں شو پیس، تسیں کیوں میری نرسری چ مینوں ای ڈرائی جا رہے او؟ تسیں اس طرح کرو۔ کیونکہ میں بہت گھٹ آنا، ہفتے چ اک دو دفعہ چکر لگدا نا۔ جدوں تسیں آؤنا ہوندا نا، کتا تسیں کتے بھیج دیا کرو۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں، اوہ کوئی نہیں، اوہ پالتو ہیگا، اپنا واقف ہیگا نا۔ آہ ککڑ وی سانوں کتا ای لگا۔ نہیں، نہیں۔ آئیو، ایدھر آؤ، ایدھر آؤ۔ پھلدار جیہڑا پودا ہوندا نا جی۔ پھل، سارے پھلدار پودے پائے نا۔ دیکھو، انجیر لگی اے، اوہ دیکھو پرے۔ ایہہ مجیدی پودا ہے اپنے کول؟ ہیں؟ مجیدی۔ مجیدی؟ ہاں جی، ہاں جی۔ نہیں، مجیدی نہیں ہے، بشیری ہے، نذیری وی ہے۔ بعض اوقات غصے چ جدوں ہووے نا، اودوں فیر نہ مالک پچھاندا تے نہ پروہنا۔ تسیں ایہہ ویچ کے ہور لے لو۔ تسیں اس طرح کرو، ہاں۔ تسیں جاؤ اوتھے میرے پاپا کول ڈیرے۔ اچھا جی۔ اوتھوں جیہڑا مرضی کتا لے آؤ، اوتھے اپنے بہت کتے کھڑے آ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تاں کتا مسکین جیہا۔ ہن تسیں لینا کی اے؟ مینوں جو لینا تسیں اوہ دسو گے نا، تے مینوں پتا لگ جائے گا کہ تہانوں فیر اوہ میں کڈھا دیاں پودے۔ پھلدار جیہڑا ہووے نا، اچھا، جیہڑا موسم دی وجہ نال، زیادہ پانی دی وجہ نال گلے نہ۔ ہاں، ہاں۔ اوہ پودا چاہیدا اے۔ ٹھیک اے۔ ایہہ اپنے کول پھلاں والے کیہڑے کیہڑے آ؟ پھلاں والے تہانوں دسے تے آ، ایدھر پنج سارے پھل لگے آ۔ اپنے کول کوئی ایسا پھل ہیگا جیہڑا بندہ سنگھے بے ہوش ہو جائے؟ اوہ کی کرنا جی؟ اصل دے وچ ایہہ آ کہ میری نا ایہہ سالی مینوں بہت پریشان کردی اے۔ اچھا، اچھا۔ اوہ جدوں آندی اے، اوہ بڑا نقصان کردی اے گھر دا۔ میں کہہ رہیا میں دو چار پھل نا اوہدے واسطے لے کے رکھاں۔ اوہ جدوں آوے، انج کر کے میں اوہنوں سنگھاواں، کیں ہو جائے۔ نہیں، اوہدے لاگے تسیں اپنا ہتھ کر دیا کرو، فیر وی کوئی مسئلہ نہیں اے، کیونکہ تسیں میرے لاگے کیتا نا، اوہنوں چکر جیہا آیا ہلکا جیہا۔ فیر تسیں کسے ہور چکر چ آ۔ میں کہہ رہیا، پودے اوتھے نا لگے گھر دے وچ۔ ایدھر سپ ہوندے آ۔ سوہنے لگن۔ ایس سائیڈ تے۔ جیہڑا علاقہ سپاں توں بغیر آ، اوہ اپنے کول کیہڑا؟ ہر جگہ تے نہیں ہیگے، لیکن اچانک آ سکدے آ، کوئی مسئلہ نہیں ہے۔ ایہہ ہیگا رمبی کیری۔ رمبی کیری جیہڑی اے نا جی، ہاں جی۔ ایہدے وچ ہوندے آ سپ، ایدھر آ جاؤ۔ رمبی کیری دا جیہڑا سپ آ نا جی، ایہہ پھلواری کردا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جیہڑے ڈاٹس پے جاندے جیہڑے۔ ڈاٹس۔ اوہ انسان دا جسم فیر انج ہو جاندا جیویں فوجی وردی اے۔ ایہہ دیکھو امب ہیگا، پر لنگڑا امب اے ایہہ والا۔ ایہنوں تسیں بچپن چ ای لا لو گے نا، چھوٹے جیہے نوں ای، تے آن والے وقت چ امب شمب۔ اسیں معذور چیز کوئی نئیں گھر چ واڑ سکدے۔ جیہڑا شروع توں ای لنگڑا، اسیں ایہنوں کیویں کر لے جائیے؟ ایہنوں، ساڈا ینگ امرود اے، ایہہ دیکھو۔ ہاں جی۔ ایہنوں پیوند تسیں دتی اے میرا خیال نم دی۔ ہاں جی۔ نم دی سمیل آ رہی وچوں۔ اوہ نزدیک نم ہیگی نا۔ سانوں چاہیدی آ راجستھانی نم۔ راجستھانی؟ ہاں جی۔ کپڑا ہوندا بھا جان، اوہ پگ ہوندی راجستھانی، کھسا ہوندا وا۔ راجستھانی نم نئیں ہوندی۔ بھائی جان، فیر تسیں نرسری دا اینا تہاڈا شوق نئیں او۔ تسیں نرسری دے وچ نا ایہہ جدوں اپنے ذہن نوں انوالو کرو گے، ایہدے وچ تہاڈا کم ودھے گا۔ ایہہ جاپانی لیمن اے، ایہہ جیہڑا۔ ایہہ؟ جاپانی لیمن۔ ایہدا ایس ٹائم کی ریٹ آ؟ اوہدا ہیگا تقریباً کوئی 1100 روپے دا۔ مہنگا۔ راجستھانی نم جیہڑی نا جی، اوہ تسیں اپنے گھر لاؤ۔ اوہدی ضرورت ہوندی اے اکثر گھراں دے وچ۔ اوہدا کی فائدہ ہوندا راجستھانی نم دا گھر چ؟ راجستھانی نم ایہہ آ کہ نونہہ سس دی لڑائی ہو جاندی اے۔ تہاڈے گھر اگر راجستھانی نم آ نا، بچے تہاڈے بدتمیز نئیں ہون گے، آنڈ گوانڈ تہاڈا اچھا ہوئے گا۔ اگر تہاڈا بچہ سامن لیا گھروں کوئی سالن لین گیا نا، اوتھوں ناں نئیں ہوئے گی۔ Very good. Rajasthani نم دی ایہہ کیفیت ہوندی اے۔ یعنی مانگت نم۔ سوڈا تریٹ جیہڑی اے نا جی، سوڈا تریٹ اک ایسا پودا۔ تسیں لینا کی اے ہن میرے بھرا، توں دسیں گا کی لینا تاکہ میں میں ایہہ کہہ رہیا کہ جو جو مینوں پودے دی ضرورت اے نا، میں پہلے اوہ واچ کر لاں، دیکھ لاں۔ ہاں جی۔ اوتھے ساری، تسیں مینوں وی نال ہلکا جیہا میرا وی تروہ کڈھ رہے او۔ تسیں جو لینا وا، میں کدی وی نئیں ڈریا۔ اوہ پرلی سائیڈ تے دکھاؤ۔ تہاڈے آن تے میں بہتا ڈر گیا بھاجی۔ پرلی سائیڈ تے جیہڑے پودے آ نا، ہاں جی۔ میں اوہ واچ کرنا چاہ رہیا۔ اودھر اوہناں نے کھلا ای چھڈیا وا تے اوتھے فیر کسے نوں فون تے پچھ لو کیہڑے کیہڑے آ پودے۔ نئیں، چلو میں تہانوں دسدا۔ ایتھوں رائٹ ہو جاؤ نا۔ نئیں نئیں، ایدھر، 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 ایدھر۔ جس انسان نوں سجے کھبے دا پتا۔ ایہہ ہیگا آئس کریم پودا۔ ٹھیک اے۔ ایہہ، ایہنوں کہندے آئس کریم پودا۔ ایہہ کپ دیکھ رہے او؟ گلاب جیہڑا نا جی، ایہہ بڑا یونیک پودا اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ چنبیلی لگدا مینوں۔ ہاں جی، ایہہ چنبیلی اے جی۔ چنبیلی کوئی ایڈا اچھا نئیں۔ تے گلاب کتھے اے جی، تسیں کہہ رہے سو؟ اوہ اگے بھاجی، ایدھر آؤ، اگے آ جاؤ۔ ایہہ ایدھر دی لنگھدے آ جی۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہدی کیہڑا بریک ہوندی آ؟ آؤ، میں دکھانا بھاجی۔ آ جاؤ، آ جاؤ۔ میں آ گیا جی۔ دھیان نال، دھیان نال۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ ہتھ پھڑاؤ۔ ایہہ سارا گلاب اے جی؟ ہاں جی، گلاب۔ ایہہ دیکھو۔ گلاب دیکھ کے مینوں اوہ گل یاد آ گئی۔ کیہڑی جی؟ پھلاں دے رنگ کالے، سرخ گلاباں دے موسم وچ، پھلاں دے رنگ کالے، پھل اوہ پرے کتا ہیگا، ایدھر آ جاؤ۔ ایہناں دے اتوں پھل کتھے گئے جی؟ ایہہ گلاب دے پھل، ایہہ دیکھو، ایہہ دیکھو، سارا گلاب لگا سر۔ ویچنا وا، ہتھ نہ لاؤ۔ فیر اس طرح وکنا نئیں بھا جان ساڈا۔ تسیں کسے نوں صرف دیکھنا وا دوروں بس۔ ایہہ ایس ٹائم ایہدا ریٹ کی اے؟ ریٹ گلاب دا تسیں جنا کہنا اسیں تہانوں دے دینا۔ گلاب دا بھاجی کی ریٹ سی؟ 500 روپے دا پودا جی گلاب دا۔ 3 سال دا پودا جیہڑا نا جی، اوہ 500 روپے دا۔ اودھر ساڈے سکردو والی سائیڈ تے بڑا ڈم ریٹ آ۔ اوتھے 300 روپے نوں 4 کلو آؤندا۔ کلو نئیں، پودا ہوندا بھا جان، اک پودا سنگل، دو، تن، اس طرح گنتی دے حساب نال پودے ہوندے آ۔ نئیں سر، تسیں مہنگا دس رہے او۔ ایہناں نال پھل وی ٹاویں ٹاویں لگے آ۔ ایہہ اصل لتھ گیا نا جی سارا۔ ایہہ ہن جیہڑے ٹاویں ٹاویں اس لئی اے۔ گلاب دا موسم ہن آن والا وا نا، ہن گلاب ای گلاب چلنا سارا۔ مسئلہ ایہہ اے کہ گلاب دے پھل مطلب انج اوہناں دی خوشبو آندی اے پورے محلے چوں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کول کھلوتا، مینوں ایہناں دی خوشبو ای نئیں آ رہی۔ اصل اوہ تھوڑے تھوڑے نیں نا رہ گئے، اک اک۔ نئیں نئیں، ایہہ کوئی کم نئیں۔ ہاں جی۔ ہتھ نہ لاؤ، ہتھ نہ لاؤ، ہتھ نہ لاؤ، اسیں ویچنے آ۔ سر، میں خریدار آں، میں ایہہ لین آیا، تسیں مینوں اس طرح ڈرا رہے او۔ ویکھ کے دسنا تسیں، تاکہ اوہناں دی سمیل وی اس طرح۔ آہ ویکھ لو، تسیں اندر آئے او، آہ دیکھو نا، تسیں ایتھے آئے او، آؤندیاں ساری ایہہ پھلاں دی خوشبو جیہڑی نا، اکدم اینے کو حصے دی غائب ہو گئی۔ جیہڑے پودے تہاڈی نظر چ ایس ٹائم روح چھڈ گئے آ، اوہ تسیں راہِ للہ مینوں دے سکدے آ۔ اوہ مینوں دے دیو۔ کچھ نہیں کہندا، کچھ نہیں کہندا تہانوں۔ او یار، انسان غلطی دا پتلا۔ کوئی نہیں، گھبرائی، ڈری دا نہیں ہوندا، شیر بن۔ او یار، میرے کول اوہ نا کتا تے توں شیر بن۔ ایہہ اوہنوں کہو بھائی نوں، اوہ سجے کھبے کر دے، مینوں نا ہارٹ دا مسئلہ۔ کوئی نہیں، کوئی نہیں، آ جاؤ۔ پودا تے کوئی سمجھ نہیں آیا ساڈے، کتا سمجھ آ گیا۔ اپنے کول کیہڑے کیہڑے پھل دا پودا ہیگا؟ بھائی ساڈے کول لیچی وی، ساڈے کول سارے امپورٹڈ جیہڑے پھل نیں نا باہر دے جیہڑے اچھے، اوہ نیں ایتھے۔ میرا مقصد پچھن دا ایہہ آ، کیہڑے کیہڑے پھل دا تہاڈے کول پودا؟ لیچی دا پھل جیہڑا نا، اوہدا وی پودا ہے۔ امرود دا ہے، فیر اس توں بعد ناشپاتی دا ہے، امب دا پودا ہے۔ پھل؟ پھل، سارے پھل ہے۔ کوئی ایسا پودا ہے جیہنوں مطلب اسیں کہہ سکدے ہاں کوئی صبر دا پھل، اوہ پودا ہے اپنے کول؟ صبر دے پھل دا پودا جیہڑا نا جی، اوہ انسان نوں بلند کر دیندا، اوہدی سوچ، اوہدی نیچر، اوہدا کردار۔ صبر دا پودا فیر بندے دے اندر ہی لگدا بھا جی، جے ہووے تے، یا نہیں لگدا یا لگدا۔ تسیں ہن لینا کی اے؟ ایڈے مینوں نا روا کے نہ جانا آخری گل کر کے کہ میں روئی جاواں تہاڈیاں گلاں سن کے۔ میں کوئی تہاڈے جیب چوں پرس نہیں کڈھ کے لے جانا۔ گل تسیں دکھی لے کے چلے ہو نا۔ میں کہنا ایہہ چاہ رہیا کہ مینوں جیہڑا حکم آ نا ساڈے وڈیاں دا، میرے پاپا دا جیہڑا میرے ڈیڈی دا حکم آ، اوہ ایہہ آ کہ تازہ ہون پھل جیہڑے آ۔ بھا جی، تازہ، سارا تازہ ہی پھل لگا وا بھاویں فروٹ۔ میں پھلاں دی گل کر رہیا۔ پھل وی ایدھر تازہ گلاب سارا ایدھر جنی سائیڈ، ایس سائیڈ تے جنی فصل اے، ساری گلاب دی اے۔ کتے دا ڈر تہانوں وی اے تے مینوں وی اے۔ اگر کوئی تہاڈا ملازم اس کتے دا واقف ہیگا، اوہنوں کہو 20 کو روپے دے پھل نا ایدھروں توڑ دیوے۔ کنے دے؟ 20 کو روپے دے۔ اچھا۔ اسیں نا جانا دادا جی دی قبر مبارک تے، اوتھے پا کے آؤنے آ۔ تے کل جمعرات آ۔ اینے سارے پھل لے کے جانے؟ اسیں شاہ خرچاں، اوہ جیویں پاپا کہندے آ، فیر میں اس طرح انویسٹمنٹ کر دینا۔ یعنی ایہہ جیہڑا اینا تسیں مینوں کھپایا، پھرایا، ترایا وا، اوہ 20 روپے دے پھل لینے سی؟ 20 روپے دی رقم ہوندی اے، رقم آ 20 روپے۔ گنن بہہ جاؤ، تہانوں سویر چڑھ جائے گی۔ تے اوہ جیہڑا رقبہ سی، فون تے کہہ رہے سی بچے، رقبہ کتھے اپنا؟ رقبہ ساڈا اودھر ہیگا اپنا مری روڈ تے۔ تسیں اوتھے دو کو پودے لا لو، اوتھوں پھل توڑ لیا کرو۔ چلو شاباش۔ میں دادا جی دی قبر تے جانا۔ چلو، دادا جی نوں میرا سلام کہنا، چلو۔ تے تسیں دادا جی کول آپ ہی چلے جاؤ۔ اسیں کاہدے لئی جائیے؟ تیرے دادا جی آ، جا توں آپ جا۔ دادے ساریاں دے سانجھے ہوندے آ۔ ہاں، تے اینے کو پھل توں لینے، ماما خاں اوتھوں دوبارہ کتوں لے لا، جا۔ 20 روپے دے، 20 روپے دے پھل ہوندے آ۔ چل پھل۔ 20 روپے ہوندے کوئی۔ چل، چل۔ اللہ معافی دے، میں تہاڈے کول اللہ واسطے نہیں لینے، میں پیسے دینے آ۔ اسیں نہیں ویچنے اینے سارے، اسیں ویچنے ہی نہیں ایدھر۔ 20 روپے، اللہ معافی دے۔ کی؟ تہاڈے غریباں چ 10 روپے آ جان نا تے بچے بچی دا ویاہ رکھ لیندے آ، تے میں 20 دے پھل لینے آ۔ توں چل، 20 دا ایڈا توں 20 روپے ہوندے آ۔ ایڈا احسان نہ کر توں، چل، چل شاباش۔ تسیں گنن بہہ جاؤ، تہاڈے مونہوں تھک مک جائے گا 20 دا۔ ہن توں جانا وا کہ نہیں جانا؟ اوئے، اک منٹ اوئے۔ توں جانا کہ نہیں باہر؟ میں کسے ہور نرسری چلے جانا۔ چل، چل بھج، چل، چل دوڑ۔ جدوں تہاڈے کول مال نہ ہووے، ایتھے تسیں بینر لکھا کے لاؤ، ساڈے کول پھل ہے نہیں۔ کوئی میرے ورگا انویسٹر آوے نا، اوہنوں فیر اس طرح پریشانی نہیں ہوندی۔ ایڈا سوداگر ایتھے وڑے ہی نہ نا۔ میرے کول تھپڑ کھائیں گا توں؟ چل بھج جا، چل۔ روندا نرسری بناؤن نوں۔ چل دوڑ جا۔ پھل تیرے کول 20 دے ہے نہیں۔ 20 دے، چل، چل بھج ایتھوں۔ جا کم کر۔ چل دوڑ جا۔ اوہی گل۔ اندر نرسری نہ وڑیں ایتھے ساڈی۔ روندا نرسری نوں۔ 20 دے پھل، ماریں نہ اوئے۔